ویکھن سننے والیاں نوں بہت ساریاں محبتاں، بہت ساریاں دعاواں۔ جیوندے وسدے رہو۔ بالکل اس طرح جیویں نا جی، چیتر دے مہینے چ جدوں سجری وا وگدی اے تے لگراں تے جناب ڈونڈے کھڑ کے پھل بن جاندے نیں۔ کیا بات۔ تسی وی ہمیشہ انج ای مسکراؤندے رہو۔ گل ایہہ وے کہ اج ساڈے کول پنجابی زبان دے بڑے خوبصورت شاعر شاہد عمران ثمر جی بیٹھے نیں اور بڑی سوہنی ایہناں شاعری کیتی اے اور مطلب کہ اوہ شاعری جیہڑی ہمیش دل نوں ٹمبدی اے، دل نوں پسند آؤندی اے، من بھاونی شاعری۔ اجیہی شاعری ایہناں توں ہمیشہ سانوں سننے نوں ملدی اے۔ اچھا شاہد جی، تسی جی آیاں نوں جی۔ سب توں پہلے تے تسی پنڈ دی جیہڑی وسوں آ، پنڈ the culture جیہڑا آ، اوہ وی بڑے نیڑتا توں ویکھیا اے، بڑی قریب توں ویکھیا اے۔ اج کل ماشاءاللہ شہر رہائش کر لئی اے۔ ایہہ دونوں ساڈے جیہڑے ماحول آ، پنڈ دے ماحول اور شہر دا ماحول، ایہدے چ تسی کی فرق محسوس کردے او؟ بہت شکریہ سب توں پہلے محبوب صاحب، تہاڈی محبت کہ تسی مطلب اینی جیداری دا ثبوت دتا۔ محبوب صاحب، جیہڑا تسی سوال کر رہے او کہ پنڈ تے شہر دا میں مطلب مقابلہ کراں، آپس وچ موازنہ کراں، تے یقین جانو انج ای اے کہ جیویں کوئی مثال دتی جاندی نا کہ سورج نوں دیوا وکھانا، چراغ وکھانا۔ جی، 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 جی۔ تے پنڈ تے اصل وچ مطلب جینوئن چیز اے نا، ایہہ تے ساڈا خمیر اے نا، ایہہ تے ساڈی مطلب ساڈے جیہڑے ریشے نیں جسم دے، اوہ ایتھوں بنے نیں۔ جی، جی۔ اسی تے سنچے آں پنڈاں وچوں۔ جی، جی۔ اور ساڈی لوں لوں دے وچ، ساڈے مڈھ مڈھ وچ پنڈ دی محبت اے، سرایت اے۔ اور اس کر کے اے کہ ایہہ مطلب ایہہ کوئی دوجی تیجی گل نہیں۔ اسی شہر بھاویں 100 سال گزار لئیے، لیکن جیہڑی ساڈی اچیچتا نال ساڈی لگن پنڈ نال اے، پنڈ دی دھرتی نال اے، واہ واہ۔ اوہدا موازنہ نہیں کیتا جا سکدا۔ بالکل ٹھیک اے۔ شہر وچ کی اے؟ اک دکھاوا، ریاکاری، نام نہاد اک دوجے توں ودھ چڑھ کے اسی اپنے آپ نوں حرکتاں کردے آں۔ جسٹ میں سمجھنا کہ اسی ڈرامے کردے آں شہر وچ رہ کے۔ ٹھیک۔ تے ایہہ تے ساڈی جیہڑی دھرتی اے نا، یعنی تسی کہنا چاہندے کہ پنڈاں وچ اجے وی اوہ جیہڑی پہلے والی سانجھ اے، سلوک اے، محبت اے، کھچ اے، جیداری اے، پیار اے، چوپال اے، سارا کجھ اے۔ بالکل ہے۔ واہ، واہ۔ اور اوہدی وجہ ای محبوب صاحب اے نا کہ دیکھو، شہر فیصل آباد میں پچھلے 4 سال توں اگر میں اوتھے چلا گیا تے اج وی جدوں مینوں ویہل ملدی اے تے میں دوڑ کے پنڈ آ جانا۔ میں سمجھنا کہ میں چارج ہون آؤنا پنڈ وچ۔ اچھا، جنی سوہنی تسی گل کیتی اے، میرا دل کہندا تہاڈے کول وارث شاہ دی ہیر سناں، لیکن چلو اوہ تے ہو سکدا تہانوں اس ویلے مطلب بعض اوقات شعر نہیں وی ذہن وچ ہوندے، تے میں چاہواں گا کہ تسی اپنی کوئی شاعری جیہڑی اے اوہ ساڈے نال سانجھی کرو۔ محبوب صاحب، اگر مینوں باقاعدہ پلاننگ نال تسی دعوت دیندے تے یقیناً میں پنڈ دی جیہڑی اے وسوں، کلچر، جی، جی۔ اوہدے نال ریلیٹڈ شاعری اوہ ضرور میں حاضر کردا، لیکن چونکہ ایہہ اچانک ساڈی ملاقات اے، ایہہ تے تسی اچن چیت ای پھڑے گئے او نا۔ تے میں سمجھنا کہ چلو تسی ایہنوں سمجھیا جے، میں سمجھنا کہ ساڈی ماں بولی وچ کجھ وی کہیے، غزل لکھیے، ٹھیک اے، نظم لکھیے، کسے وی موضوع تے اگر لکھدے تاں ساڈی کلچر دی عکاسی، کلچر نال جڑی ہوندی اے۔ جڑی ہوندی اے۔ تے میں اس ویلے حاضری طور تے انشاءاللہ فیر کلچر دی شاعری وی ہوئے گی۔ وقتی طور تے میرے کول جو ہے، میں اک غزل پیش کردا اپنی پنجابی زبان وچ۔ جی۔ کہ چہرے اتے چہرہ چنگا نہیں ہوندا۔ بہت اچھا۔ چہرے اتے چہرہ چنگا۔ اتے چہرہ چنگا نہیں ہوندا۔ سبحان اللہ۔ سجناں دے نال دھوکا چنگا نہیں ہوندا۔ کیا بات، کیا بات۔ اور ہنجو نیناں وچ لکا لے چپ کر کے۔ آہا۔ ہنجو نیناں وچ لکا لے چپ کر کے۔ بہت اچھا، بہت اچھا۔ لوکاں وچ تماشا چنگا نہیں ہوندا۔ کیا بات ہے۔ ہنجو نیناں وچ لکا لے چپ کر کے۔ واہ، واہ، واہ۔ لوکاں وچ تماشا چنگا نہیں ہوندا۔ یعنی اوہی گل ہوئی نا بھئی چپ کر دڑ وٹ جانا، عشق دا کھول خلاصہ۔ کیا بات ہے، مہربانی۔ واہ، واہ، واہ۔ اور محبوب صاحب، اک شعر تہاڈی نذر، دیکھنا شعر۔ نہیں، ایہہ شعر فیر سناؤ۔ واہ، واہ۔ کہ شکریہ۔ ہنجو نیناں وچ لکا لے چپ کر کے، لوکاں وچ تماشا چنگا نہیں ہوندا۔ بہت اچھا۔ اور اک شعر تہاڈی نذر کر رہیا، ذرا غور کرنا کہ بہتا چانن وی تے انھیا کر چھڈدا۔ بھئی کیا مصرع ہے۔ بہتا چانن وی تے انھیا کر چھڈدا۔ واہ، واہ۔ سورج نال بلپا چنگا نہیں ہوندا۔ سبحان اللہ۔ سورج نال بلپا چنگا۔ فیر، شعر فیر۔ بہتا چانن وی تے انھیا کر چھڈدا۔ بھئی کمال ہے شاہد عمران۔ شکریہ جناب۔ واہ، واہ، واہ۔ بہتا چانن وی تے انھیا کر چھڈدا۔ سورج نال بلپا۔ سورج نال بلپا چنگا نہیں ہوندا۔ ودھیا شعر۔ اور ٹرنوں پہلے مقصد ذہن چ رکھی دا۔ ٹرنوں پہلے مقصد ذہن چ رکھی دا، پینڈا کرنا کھوٹا چنگا نہیں ہوندا۔ بہت اچھا۔ اور شعر ویکھنا کہ کٹنا اوکھا ہوندا سفر حیاتی دا۔ کیا بات۔ کٹنا اوکھا ہوندا سفر حیاتی دا، بندہ کلم کلا چنگا نہیں ہوندا۔ بہت اچھا ہے۔ کٹنا اوکھا ہوندا سفر حیاتی دا، بندہ کلم کلا چنگا نہیں ہوندا۔ واہ، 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 واہ۔ اور کجھ گلاں وچ اتھرو دبے ہوندے نیں۔ اچھا۔ کجھ گلاں وچ اتھرو دبے ہوندے نیں، ہر ہر گل تے ہاسا چنگا نہیں ہوندا۔ واہ۔ ہر ہر گل تے ہاسا۔ اور اکھیاں وچ ہن لالی جم جم رڑکے پئی۔ اکھیاں وچ ہن لالی۔ اکھیاں وچ ہن لالی جم جم رڑکے پئی۔ کیا بات ہے۔ کہندے سی جگراتا چنگا نہیں ہوندا۔ کیا بات۔ سجناں دے نال دھوکا چنگا نہیں۔ کیا بات۔ شکریہ محبوب صاحب، مہربانی۔ لو جی، جیوندے وسدے رہو شاہد عمران، بہت خوبصورت شاعری اور تسی پنڈ اور شہر دی جیہڑی ہے وسوں، اس حوالے نال اپنے وچار سانجھے وی کیتے، سانوں شاعری وی سنائی۔ ناظرین، امید کرنا ہے کہ تہانوں ایہہ شاعری، ایہہ خوبصورت گفتگو پسند آئے گی اور تہاڈی جیہڑی رائے ہے، تہاڈے کمنٹس ہے، اوہناں نوں اڈیک رہے گی۔ اللہ سوہنے دے حوالے، بہت شکریہ۔